روٹی کھا لئی اے، دوائی کھا لئی اے؟ ہاں جی پتر، کھا لئی۔ تے میری بھین آپی سیما کتھے گئی اے؟ ایتھے ہونی پتر۔ پتر سیما، پتر سیما۔ جی ابا۔ ایدھر آ میری دھی۔ ہاں جی۔ تیرا بھائی بلاندا۔ آپی، باہر جا کے ویکھ، ابے دا ٹریکٹر کھلوتا، کتے چوری چکاری نہ ہوئے۔ تے تیریاں کی نال لتاں نہیں ہے؟ توں چلا جا ویکھ آ۔ ابا، تسی پریشان نہ ہووو، تسی کیہڑا پہلی دفعہ کھلاریا، روز تے کھلاردے، کوئی ٹینشن نہیں، کوئی نہیں چوری کردا۔ اچھا بچہ۔ ہاں جی۔ اچھا، میں جا کے ویکھنی آں تے آ کے فیر تہانوں روٹی پانی دینی آں۔ ہاں، جا کے میری دھی ویکھ جا کے۔ ٹھیک ہے۔ جاؤ۔ کون بندہ اے جیہڑا ساڈے ٹریکٹر نال لگا کھلوتا اے؟ او بھائی، او بھائی، توں کون اے؟ کی ہویا، کی ہویا باجی؟ او بھائی، تیری ہمت کیویں ہوئی ٹریکٹر نوں ہتھ لان دی؟ لکھاں دی ساڈی گڈی اے۔ او باجی، میں تے ایتھوں لنگھن ڈیا ہاں گلی دے وچوں، تے میں تے ویسے لگا، ٹریکٹر بڑا سوہنا مینوں لگن ڈیا سی، اس ویلے تے میں ویکھن ڈیا شیواں سوہنیاں لگیاں کہ نہیں لگیاں ہیگیاں۔ بھائی، ساڈی ٹریکٹر تے پہلے ٹیپ لگی ہوئی سی، ٹھیک اے نا، دو سپیکر لگے سی۔ اب مینوں تے لگدا توں ہی لاہ کے کھڑے نیں۔ میں تے ایتھوں محلے چوں لنگھن ڈیا تے میں ویکھیا ٹریکٹر بڑا سوہنا ہیگا سی تے تسی ایتھے کہندے پئے نا تہاڈی ٹیپ تے بیٹری تے سپیکر کوئی چک کے لے گئے۔ ایہہ تے نہیں مطلب جیہڑا ٹریکٹر دے لگ گیا، کہندے کھلو جاوے تے اوہنوں تسی کہنا چور ہیگا۔ تے بھائی، تیرا مقصد کی اے ایتھے کھڑا ہون دا، ہیں؟ تیرا کوئی کم اے ٹریکٹر کول کھڑا ہون دا؟ تے ایتھے ہی 1 منٹ ٹھہر، میں اپنے چھوٹے بھرا نوں خان نوں بلانی، ذرا ٹھہر سہی۔ او رضا فراڈیا، سارے لوکاں نال توں فراڈ کھیلیا ہیگا۔ اج اس میڈم کول جان چھڑا، بڑے طریقے نال جان چھڑا، نہیں تے پولیس دے وتھے لگ رہے نے، بڑے چھتر مارنے ہیگے۔ ہیں؟ تے او ویکھو، او ویکھو، سپ، سپ، کن تے سپ۔ کتھے سپ؟ ہیں؟ ایہہ چلا گیا؟ اچھا، توں میرے نال فراڈ کیتا اے۔ پچھان تے تیری میں شکل لئی اے۔ رضا فراڈیا، توں پورے پنڈ دی کوئی چیز، کوئی بکری، کوئی مرغی نہیں چھڈدا، چوری کر کر کے ہڑپ جانا۔ صبر کر ذرا، میں تینوں پچھنی آں۔ میں اپنے چھوٹے خان بھرا نوں بلا کے لیانی آں۔ بھائی۔ ہاں بہنا، بھائی، کیا ہوا؟ خان، بات سنو۔ ہاں جی۔ بات سنو، جو اپنے ٹریکٹر سے چیزیں چوری کرتا تھا نا، وہ میں نے آج چور پکڑ لیا۔ کون تھا؟ اور رضا فراڈیا، وہ ٹریکٹر سے چوری کرتا ہے ہماری چیزیں۔ جو بھی آج تک چوری اس نے کی ہے۔ وہ بیٹری، وہ اسپیکر، وہ ٹیپ اس نے چرایا ہے؟ ہاں جی، میں نے اس کی شکل پہچان لی ہے۔ چلو، میں اس کے پیچھے جا رہا ہوں، ٹھیک ہے؟ اور آپ گھر جاؤ، میں اس کو بھی پکڑ کر لاتا ہوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھائی، تسی جاؤ۔ اوہناں دے ٹریکٹر ول گیا، نہ ٹیپ لبھی، نہ بیٹری لبھی، نہ سپیکر لبھے ہیگے۔ ایہناں دے گھر کبوتر ہیگے نیں تے مرغیاں وی رکھیاں ایہناں نے۔ اج ایہناں نوں گیم پانے ہیگے۔ مجھے پتا تھا، سمجھ آئے، مجھے بہن نے بتایا تھا۔ میں آپ کا کافی دیر سے وہ کر رہا ہوں۔ تو ہمارے ٹریکٹر سے بیٹری ہو، ٹیپ ہو، اسپیکر چرائے ہیں؟ نہیں، نہیں یار، چھوٹا خان، آپ کو غلطی فیملی ہوئی ہے۔ غلطی فیملی نہیں ہوئی ہے۔ چلو آؤ، میں آپ کو اپنے باپ کے پاس لے جا رہا ہوں کہ آپ کو میں بند کروں اندر۔ شابا، شابا۔ چوری کرتے ہیں میرے ٹریکٹر سے، ہاں؟ میں آپ کو، تو میرا ماں تو نہیں ہے۔ اوئے بھائی، تے رضا فراڈی نوں پھڑ کے لیا رہیا اے۔ میں چھیتی جا کے آپی نوں تے ابو نوں جا کے گل دسنا۔ اوئے اللہ۔ اوئے، توں فراڈی کے ساتھ فراڈ کھیل۔ چلو، چھوٹے خان کے علاقے میں چوری کرتے ہیں۔ چھوٹے خان کے علاقے میں چوری کرتے ہیں۔ ابا، دوائی کھا لئی جو؟ ہاں جی، کھا لئی پتر۔ آ لو گلاس، پھڑ لو۔ لیاؤ۔ ہور طبیعت ٹھیک اے؟ ہاں جی، صحیح۔ او بابا، آپی، آپی، جیہڑی ساڈی ٹریکٹر تے چوری ہوندی سی نا؟ ہاں جی۔ ہاں۔ او بھائی نے نا، او رضا فراڈی نوں پھڑ لتا۔ اچھا۔ اچھا۔ ہاں جی۔ چلو آ جاندے نیں، پتہ لگ جاندا اے۔ پر جنی وی اس چور نے چوری کیتی اے نا ساڈی، ہاں جی۔ سارا نقصان ایہدے کول بھرو، ایہدے کول سارے پیسے لو۔ نہیں پتر، ایہنوں تھانے میں دواں دا، ایہہ ساری چیزاں پوریاں کرواواں دا پتر۔ ٹھیک ہو؟ ٹھیک اے ابا۔ ہاں جی۔ ابا، پنڈ کی ساری چوری اس نے کی ہے۔ جی۔ وہ خطیب نہیں ہے، خطیب سے جو اس کی مرغ چرائی ہے۔ جی۔ ملک امان ہے، اس کے جو ہے تو اس نے بھینس چرائی ہے۔ اور جو رضا فراڈی اس کا نام ہے۔ جی۔ اور ہمارا بھی جو ہے اس نے سپیکر اور بیٹری اور ٹیپ اسی نے چرایا ہے۔ اچھا۔ تین چار تو اس پہ پرچے ہیں۔ ابھی اس کے ساتھ کیا کرنا ہے؟ اس نے اس کی بھی چوری کی ہے، مرغی بھی چرائی ہے، اس نے بکری بھی چرائی ہے۔ اس کے ساتھ میں کیا کروں؟ 10 تو اس پہ پرچے ہیں، میرا دل چاہے کہ اس پہ میں گولی مار دوں۔ او بھائی نہیں، گولی نہ اس کو مارو، اس کو پولیس کے حوالے کرو، 15 پہ کال کرو، ٹھیک ہے نا؟ آپ تھانے میں چلے جاؤ، ہمارا کیا ہوگا اس کو مار کے؟ ایہنوں گولی نہیں مارنی میرا پتر، پھاہے لگ جاویں دا، جیل دے وچ ہو جاویں دا۔ میرا پتر، ایہنوں نہیں کرنا، پولیس منگانے، ایہنوں اوہناں نے حوالے کر دینے۔ ابا، تسی ٹھیک کہہ رہے ہو بھائی، ابا ٹھیک کہہ رہا ہے، جو بھی کہہ رہا ہے۔ ٹھیک ہے، میرا ابا جو بتا رہے ہیں نا، میں اس پہ عمل کر رہا ہوں۔ آپ کو پولیس کے حوالے کر رہا ہوں۔ کوڑی کے بچے، تو نے تو میرے سب کچھ تباہ برباد کر دیا، سمجھ آئے؟ میری نئی گاڑی تھی اور تو نے جو ہے اس سے سب کچھ چرا دیا ہے اور میرا اتنا نقصان تو نے کیا ہے نا، تمہارے وہ ہے۔ چلو تھانے جاؤ، چلو، چلو۔ چور کے بچے، ابھی میں آپ کو تھانے لے جاتا ہوں، چھوڑتا نہیں ہوں آپ کو۔ چھوٹا خان، چھوٹا خان، میری بات سنو، تم بہت اچھا انسان ہو، میں مانتا ہوں تم بہت اچھا انسان ہو، لیکن مجھے پولیس کے حوالے مت کرو۔ بہت اچھی بات ہوگی، مجھے معاف کر دو، میں تمہارے گوڈوں کو پڑتا ہوں، مجھے معاف کر دو، آئندہ کے بعد میں تمہارے گاؤں میں نہیں گھسوں گا۔ اگر تم کو میں نے آئندہ اپنے گاؤں میں دیکھا تو میں آپ کو شوٹ کر دوں گا، سمجھ آیا؟ چلو، چلو۔ کیسے کیسے لوگ ہیں، ہمارے دل کو جلانے آ جاتے ہیں۔ السلام علیکم۔ جیویں کہ تہانوں پتہ ہیگا، اپنا چھوٹا خان ہیگے نیں تے اسی رضا فراڈیا نام میرا پایا گیا اے۔ تے بھائی، اسی ڈرامہ اس مسئلے تے بنایا ہیگا سی، جیہڑا چورا چکاری کردے ہیگے نیں تے بہرحال کسے نوں مجبوری ہوندی اے، بہرحال کسے دا ناجائز فائدہ نہیں چکنا چاہیدا ہیگا۔ اگر کوئی معافی منگدا تے اوہنوں معاف کرنا چاہیدا ہیگا۔ پتہ نہیں اوہنوں کاہدی مجبوری ہونی تے کاہدی مجبوری نہیں ہونی ہیگی۔ بہرحال چھوٹا خان ملے گا تہانوں ہن۔ السلام علیکم میرے بھائیو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ مجھے چھوٹا خان بولتے ہیں۔ میرے بھائی، ایک غلطی جو ہے وہ اللہ تعالیٰ بھی معاف کر دیتا ہے، ہم تو لا انسان ہیں۔ اگر ایسے ایک بندے کا تم غلطی معاف کر دو تو اس کو اللہ تعالیٰ بولتے ہیں کہ آپ ایک انسان پہ ایک پردہ ڈالو تو میں آپ پہ 100 ڈالوں گا۔ ٹھیک ہے، تو انسان کو معاف کر دیا کرو، کیونکہ اس میں انسان کی بہت زیادہ بھلی ہوتی ہے۔ ٹھیک ہے، ہمارا ڈرامے کا نام ہے سیما فیملی ڈرامہ ویلاگ۔ زما پښتنو وروڼو، تاسو ته هم وایم، زموږ د غریبۍ دا ورکوټ غوندې چینل دی، دا لږ لایک کوئ او شیر کوئ. پوه شوئ، ستاسو په دې باندې هیڅ هم نه ځي، خو زموږ وایي چې مخکې یو غریب ته پرې پیدا ورسي. پوه شوئ؟ نو زموږ د چینل نوم دی سیما ویلاگ 05. دا ستاسو به ډېره مهرباني. السلام. پاکستان زندہ باد۔ Thanks for watching my YouTube family.